الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بھئی اتھے اٹھ لیا کے رکھ دیا ایک بار اٹھ مگوا دو اتھے لیا کے رکھ دیا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم ایڈا سونا نام محمد سارے نہیں بولے جنو میرے مصطفیٰ علیہ السلام نال جتنا پیار ہے جتنی محبت ہے گج وج کے کہے صلی اللہ ایڈا سونا نام محمد تے جد کوئی موتھی علاوے ایک لب دجے لب دے تائیں ماسٹر صاحب ایک لب دجے لب دے تائیں تے کوٹ کوٹ جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں دے آزماوے صلی اللہ علیہ وسلم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ
علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندر ہو جس مقام عالی شانوں میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اللہ دے قرآن دا تیسرا سپارہ، سورت دا نام سورت آل عمران، سپارے دا رکوع 11واں، سورت دا رکوع تیسرا۔ اللہ نے اس مقام اندر اپنی محبت دا اور آمین اندلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ تے تو ڈپینڈ رواج نہیں صلی اللہ جڑا درود نہیں پڑھدا او لعنتی جے اللہ تو نو رحمتی بنائے، کیونکہ فرشتے آندے نے جو نام نبی دا سن کر نہیں درود پہچاندے، جو نام نبی دا سن کر نہیں درود پہچاندے، ملک نورانی حق انان دے خیبت دعا فرمان دے، اور درود نہ پڑھنے والے بدبختہ رب نہ بخشے جنت تینو، رب نہ بخشے جنت تینو، نہ تو رحمت پاوے، جنت ہوئی بخیلا حرام تیرے تے کیوں کر جنت جاوے، تے فرشتے آندے کی نے جو نام نبی دا سن کر مومن، اے جڑے آئے ہو تشریف لے آئے ہو، جو نام نبی دا سن کر مومن درود پہچاون، ملک نورانی حق انان دے کوئی دعا فرماون، کی دعا کردے نے درود پڑھنے والے رب بخشے جنت تین، آمین کہہ دیو، رب بخشے جنت تینو تے ساتھ رسول الہی، دعا منظور نورانی ملکا تے وچ دربار الہی، کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ آوازاں دیئے سونے کہہ دے کل ان کن تم تحبون اللہ، اے دنیا دے لوگو اگر تسی اللہ نال محبت کر دے جے، اللہ نال پیار کر دے جے، پھر میں محمد دی تابعداری کرو، میں محمد دی اتباع تے پیروی کرو، جدو تسی اے دو کام کرو گے، اللہ نال پیار
پیار کرو گے اللہ نال محبت کرو گے میں آمینہ دے لال دی اتباع تے پیروی کرو گے اللہ تھوڑے نال پیار کرے گا اللہ تھوڑے نال محبت کرے گا پھر اللہ کی کرے گا واللہ غفور الرحیم اللہ توڑے گناہ بھی معاف کر دے گا وہ بڑا غفور رحیم ہے گناہ معاف کرنے والا اللہ دی عظمت شان کی ہے اے خالق کل اے مالک کل سنا دیں اور سنا دیں تے دعا کر دئیے سنا دیں اے خالق کل اے مالک کل اے واہ یزدانی شہید اللہ تیری قبر تے اپنی رحمتی برخہ نازل کر دے بھائی عبدالقادر ریکارڈ کر کے لے جا کریا نگری نگری کوچا کوچا میرا پیغام لوگوں تک پہنچا دے اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے خالق کل سبحان ہے تو رحمان ہے تو ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا اور یونس نے پکارا پاکی والے ہو اردہ گرتوان والے ہو اور یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں پر حکم تو تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لگا نہ سکا اللہ تجھے کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا کشتی میں پھسر کو بٹھا نہ سکا اے اللہ غفور رحیم ہے اللہ گناہ معاف کرنے والا ہے میں عظمت مصطفیٰ شان مصطفیٰ رفت مصطفیٰ بلندی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان کرنا چاہنا جگان دے پیر علیہ السلام اس دنیا تے آئے تے آمینہ دے لال علیہ السلام نے رب دی توحید دا پیغام دیتا کیسا انداز ہے جگان دے پیر علیہ السلام اس طرح صفا پہاڑی تے چڑھ گئے نے آندے نے مکے والے ہو میں اللہ دا آخری نبی میں اللہ دا آخری رسول تے اپنی زبان چو کہہ دے وہ قولو لا الہ الا اللہ تسی بھی کہہ دیو قولو لا الہ پڑھ لو قولو لا الہ الا اللہ اپنی زبان چو لا الہ الا اللہ کہہ دے او مکے والے ہو اپنی زبان چو رب دی توحید دے ترانے گا دیو اپنی زبان چو رب دی توحید دے نعرے مار دیو اپنے مخالفتاں کر دینے اپنے دشمنیاں کر دینے میرے آقا علیہ السلام دا سکا چاچا اندہ تبن لکا یا محمد نعوذ باللہ ماذ اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جان تیرے ہاتھ ٹوٹ جان تے میرے آقا علیہ السلام بڑے پریشان ہوئے آسمان تو آواز دیئے سونیا پریشان نہ ہوئی ایتھے دنیا تے کسی نو کوئی مینا تے تانا دے وے
ہوندے بازو ہوندے برا بن جاندے نے، ہوندے بازو ہوندی برادری والے بن جاندے نے، ہوندے بازو ہوندے مامے بن جاندے نے، ہوندے بازو ہوندے چاچے بن جاندے نے، پر سونیاں تیریاں مخالفتاں ہن اپنے کر رہے نے۔ ہن میں رب کہہ رہے ہاں، میں رب اعلان کر رہے ہاں، تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اے ابو لہب مال تو میرے محمد صلی اللہ علیہ وسلم نو آنے نعوذ باللہ معاذ اللہ تیرے ہاتھ ٹوٹ جان۔ اور نہیں میں رب کہہ رہے ہاں، میں رب اعلان کر رہے ہاں، تبت یدا ابی لہب۔ باقی والیا گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لی، جیڑا میں ترجمہ کرا اگر اس طرح نہ ہوئے باقی والدے چوک اندر کھلار کے میری گردن تک تو جدا کر دی خون معافے۔ تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اے ابو لہب مال تیرے دو میں ہاتھ ٹوٹ جان، تو ہلاک ہو جائے، تیری بیوی بھی ہلاک ہو جائے، تو بھی جہنم دا ایندھن بن جائے تے تیری بیوی بھی جہنم دا ایندھن بن جائے۔ میرے آقا علیہ السلام نو کہن والا تے رب نے کیا سونیا پریشان نہ ہو، میں آسمان والا رب کہہ رہے ہوں۔ ہر مومن آندہ ہے، ہر مومن آندہ ہے، اپنی زبان جو پڑھ دیو نا، کی پڑھ دیو پڑھو ذرا، تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ تے میرا قید تا کہہ گیا نا، میرا قید دہائیاں دے گیا حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، تے میرا قید موتی پر ہو گیا جدو آمینہ دے لال علیہ السلام نے رب دی توحید دا پیغام دیتا۔ میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے ماسٹر صاحب، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بھونڈا دی ککھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی چینی ملائی، اور بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی، ساڑھے مبودا دا جمعیاں بے ادبے لئی پھر دے اکو خدا دی خدائی۔ جگان دے پیر علیہ السلام نے رب دی توحید دا پیغام دیتا۔ میں انہاں دی عظمت تو صدقے تے قربان جاواں جنہاں نے آمینہ دے لال علیہ السلام دی زبان چو ایک دفعہ سنیا میں اللہ دا آخری نبی ہاں، تے انہاں نے اللہ دے نبی نو آخری نبی تسلیم کیتا، انہاں نے آمینہ دے لال نو خاتم النبیین من لیا۔ میں انہاں دی عظمت تو صدقے تے قربان جاواں، میں تا انج کے آ کرنا، انہاں نے اس عید دی تفسیر بن کے دکھا دیتا۔ کل ان کن تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ کتھے شاہ عبدال غنی یاد آ گیا، سب کو رحمت اللہ علیہ تے میرے شاہ جی دا انداز سی قرآن پڑھن دا۔ کل ان کن تم تحبون اللہ، کل ان کن تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔
وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ کاف کن دیاں منزلہ اجے پہلیاں ہی سن، کاف کن دیاں منزلہ اجے پہلیاں ہی سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی لکھ دیتا ختم رسال داندہ مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چند بن کے جدوں وچ بابل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگے، یزدانی زمین نو پاگ لگے، جیڑی اگے مدتاں دی موئی ہوئی سی، جگاں دے پیر علیہ السلام کل ایک اور آن والا آیا، ابو جال بیمان آیا، جدو جگہ دے پیر علیہ السلام دی نورینہ اولاد فوت ہوئی، ابراہیم دنیا تو چلا گیا رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام دا بیٹا چلا گیا، ابو جال آکے اپنے آپنو انڈن کو اپنی کہلاندہ ہے، آندہ محمد صلی اللہ علیہ وسلم تیرا نام مٹ جائے گا، تیرا نام لینے والا کوئی نہیں رہے گا، بیٹے آنال نا چمک دائے، بیٹے آنال عزت بن دیئے، بیٹے آنال تعلقات بندے نے، تیرے کولوں تا تیرے کولوں اللہ نے بیٹا ہی واپس لے رہے ہیں، پاگی والے ہو، کھڑیاں تو آن والا مہمان توڑے سامنے ہاتھ بن کے سوال کر دے، جدو تیرے گھر وچ تیرے بیٹے دی لاش پئی ہوئے، تیرے بیٹے دی میت پئی ہوئے، اور تیری برادری والے تیرے اپنے تیرے بیگانے تینوں میں تے تانے دین، تینوں آکے چڑکن تے تینوں تانے دین، تیرا بیٹا دنیا تو چلا گیا ہے، سانو گلہ کرنا ہے، ساڑھے نل دشمنیاں کرنا ہے، میں تیرے کلوں سوال کرنا، تیرے دیر تے کی گزرے دی، میرے آقا علیہ السلام نو تے تانے تے میں نے مار دے، آندھے محمد صلی اللہ علیہ وسلم تیرا نام مٹ جائے گا، تیرا نام لینے والا کوئی نہیں رہے گا، آسمان تو آواز آندیے سونے پریشان نہ ہوئی غم زدہ نہ ہوئی، میں رب اعلان کر رہا ہوں، اِنَّا آتَيْنَا کَلْ کوثر فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ آیا ایتھے بیٹا رسے ماں دلا سے دین دیئے، ایتھے بیٹا رسے پیو دلا سے دین دے، ایتھے بیٹے نو تکلیف پہنچے ماں انو تسلیاں دین دیئے، اور در آمینان دے لال نو کوئی مینے تے تانے مارے، آسمان والا رب تسلیاں دے وے، سونیاں میں رب اعلان کر رہے ہوا، اِنَّا آتَيْنَا کَلْ کوثر فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ اور انہاں دے مانے دساں، انہاں تو کون مراد ہے، انہاں کون، انہاں زمین و آسمان بنان والا، انہاں کون، انہاں ندی نالے موجزن کرن والا، انہاں کون، انہاں آدم دی توبہ قبول کرن والا، انہاں کون، انہاں نبی ابراہیم نو آگ چو بچان والا، انہاں کون،
انا نبی اسماعیل نو چھری تھلو بچان والا انا کون انا نبی یونس نو مچھلی دے پیڑ چ محفوظ کرن والا انا کون انا ابو بکر نو صدیق بنان والا انا کون انا عمر نو فاروق اعظم بنان والا انا کون انا عثمان نو ذوالنورین بنان والا انا کون انا علی نو حیدر قرار تے شیر خدا بنان والا عبد القادر انا کون انا عبداللہ بن مسعود نو مفسر قرآن بنان والا انا کون انا بلال نو مؤذن رسول بنان والا انا کون انا علامہ احسان الہی ظہیر نو جنت البقیع وچ جگہ دین والا انا کون انا آمینہ دے لال نو یتیم پیدا کر کے ستا سمانہ دی سیل قرآن والا انا آتوینا کل پڑھ لو انا آتوینا تسی بولو گے تو میں بولاں گا نہیں فجر تک کیسے آیتی رکھاں گا انا آتوینا کل کوثر الکوثر سونیا تینو حوضے کوثر عطا کر دے آنگا الکوثر سونیا تینو لواء الحمد دا چنڈا عطا کر دے آنگا تیرے چنڈے دے تھلے سارے نبی جمع کر دے آنگا الکوثر سونیا تینو خاتم النبیین بنا دے آنگا الکوثر سونیا تینو ساری امت دا سردار بنا دے آنگا الکوثر سونیا تینو حوضے کوثر دا مالک بنا دے آنگا الکوثر سونیا جنت کھلواں گا تے تیرے آرڈر تے کھلواں گا انہوں کہندے جو کہندے اندے محمد صلی اللہ علیہ وسلم تیرا نام مٹ جائے گا تیرا نام لینے والا کوئی نہیں رہے گا تیرا نام ختم ہو جائے گا اوہ بیٹیاں نالتا نا چمک دینے بیٹیاں نالتا تعلق زیادہ ودائے پر تیرا بیٹا بھی دنیا تے کوئی نہیں رہا تے آسمان تو آواز آندیے سونیاں پریشان نہ ہوئی میں رب اعلان کر رہا ہوں انا آتوینا کل کوثر فصلی لربک ونحر کہتے اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک کہو سبحان اللہ کیتے اللہ فرماندے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا میں تیرا ذکر نہ کو بلند کر دے آنگا اور تیرے پاکستان چو آسیہ ملون نے آمینہ دے لال دی گستاخی کی تھی ہالینڈ والے نے آمینہ دے لال دی گستاخی کی تھی آگر انہوں میں دسنا چاہنا تسی میرے آقا دیاں گستاخیاں کی تھیاں آسمان والے رب نے آج تو 1400 سال پہلے اپنے محبوب تے قرآن وطار چھڑے ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا میں تیری عظمت دے چرچے کر دے آنگا مدینے دے چن تو میں چنوار دیواں اترنال مشکے ختنوار دیواں ایسے تے تڑپ جایا جے مدینے دے چن تو میں چنوار دیواں اترنال مشکے ختنوار دیواں اندی جھتی اتو میں پگوار دیواں اندی جھتی اتو میں نہیں پگ کی میں سارا جگوار دیواں اندی جھتی اتو میں پگ کی میں سارا جگوار دیواں اولاد پہنا پائیوار
وار دیواں اولاد پہنا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں آسمان والا رب کہہ رہے ہے سونیا پریشان نہ ہوئی میں رب جو کہہ رہا وَرَفَعْنَا لَكَ سارے نہیں بولے باہر لے بھی بولن وَرَفَعْنَا لَكَ او گواہی پہ جا کل قیامت نو رب تیریاں میریاں گواہیاں لکھ لوے وَرَفَعْنَا لَكَ ذکر رکھ سونے میں تیرا ذکر بلند کر دے آنگا کنہ کو بلند کر دے آنگا سونے او اذان اذان نہیں جندی اندر تیرا نام نہیں مؤذن آندہ آکی اذان کہندہ اپنی زبان چو پڑھ دے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ آسمان تو آواز آندی ہے اذان کہن والے رک کیوں گے آئے میں اودو تک تیری اذان قبول نہیں کرانگا جب تک تو آمینہ دے لال دا نام لی نویں گا تے موزن اپنی زبان چو آندے اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ سونے او اذان اذان نہیں جندی اندر تیرا نام نہیں سونے او تکبیر تکبیر نہیں جندی اندر تیرا نام نہیں سونے او مجلس مجلس نہیں جندی اندر تیرا نام نہیں سونے او نماز نماز نہیں جندی اندر تیرا نام نہیں اور جتوں تک میں خدا دی خدائی اتھو تک میں تیری عظمت دے پھول نشاور کردہ رہاں گا سونیا میں تیری عظمت دے چرچے کردہ رہاں گا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذکرک سونیا میں تیرے ذکر دے چرچے کر دے آنگا کس طرح ماسٹر صاحب کہہ رہے سی کہ قرآن سنایا جے یزدانی صاحب دے بڑے دیوانے نے واہ یزدانی شہید اللہ تیری قبر تے اپنی رحمت دی برخہ نازل کر دے وے آمینہ دے لال علیہ السلام اجے دنیا تے نہیں آئے اللہ نے ایک کانفرنس بلا لئی اللہ نے نبیوں نو جمع کر لے ہے اللہ اندے نے آدم جی نوح جی زکریہ شعیب ایوب ادری صالح اے یوسف کی نانی اے میرے نبیوں آؤ میں رب نو ایک وعدہ دے ہو اللہ تو ساڑھے کلوں کی وعدہ لینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اب میرا کہہ شہید ہون تو 45 منٹ پہلا لاہور دے قلعہ لچمن سنگھ وچ دہائیاں دے گیا تے کس دن میرا قید شہید ہویا ہے اثر تو بعد لدے والیاں کاموں کی دے نزدیک تقریر کی تھی ایاک نعبد و ایاک نستعین اثر تو بعد رب دی توحید بیان کیتی ہے اسے دنی لاہور دے قلعہ لچمن سنگھ وچ میرا قید سیدیاں دہائیاں دے گیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اے میرے نبیوں میں رب نو ایک وعدہ دیو تھوڑیاں نبوتاں
تھوڑے سکے چل دے ہون لوکی تھوڑا کلمہ پڑھ دے ہون لوگ تھوڑی اتباع کر دے ہون تے جدو آمینہ دا لال آ جائے تے تُسی کی کرنا ہے اللہ اسی کی کرنا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ لوگ توڑا کلمہ پڑھ دے ہون لوگ توڑی اتباع کر دے ہون تُسی اپنی شریعتہ اپنے سکے بند کر کے آمینہ دے لال دی اتباع کرنی شروع کر دینی ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا میں تیری عظمت دے ذکر بلند کر دیاں گا آخری واقعہ تے میرا سلام میں سیرت دی کتاب الرحیق المختوم ان دی اندر واقعہ موجود ہے واہ بلال میں تیری عظمتاں تو صدقے تے قربان جاواں لوگوں میں واقعہ پڑھیا میرا دل ٹکڑے ٹکڑے ہو گیا واقعہ سننے والا ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے اس آیت کی تفسیر بن کے دکھایا کل ان تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے اس آیت دی تفسیر بن کے دکھایا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو امیہ بن خلفنا تتیاں ریتاں تے لٹاندا ہے آندے بلال کلمہ چھڑ دے بلال آمینہ دے لال دی اتباع کرنی چھڑ دے رب نو مشکل کشا مننا چھڑ دے رب نو حج تروا مننا چھڑ دے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ ایک کوئی نعرہ ہے احد احد اے امیہ بن خلف مینو کنیاں مرضی سزاواں دے لے کتھے مرضی لٹا لے تونوں پتہ ہے عرب دی گرمی کتنی سخت ہے تتیاں ریتاں تے لٹایا جاندا ہے تتیاں کولیاں تے لٹایا جاندا ہے واہ بلال میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں میں تا پڑھیا امیہ بن خلفنا نکے نکے بچیاں نو رسی اس طرح دے دیندا ہے نکے نکے بچے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو اس طرح پہاڑاں تے لے جاندے نے پہاڑاں تے جا کے کسیٹ دینے تے پیارے بلال دا ایک کوئی نعرہ ہے احد احد اے امیہ بن خلف بلال نو سزاواں دے لے بلال نو جو کچھ مرضی کر لے بلال دے جسم اندر جب تک آخری ساوی رہے گا میں اپنی زبان چوں رب دی توحید دے نعرے ماردا رہا گا پاگی والے ہو میں تا اس طرح کیا کرنا پیارا بلال کہندا ہوئے گا کل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد پیارے بلال کہندے ہونگے امیہ بن خلف رب دے علاوہ میں کسے دی عبادت کرنی دعوت اہل حدیث تے پیغام اہل حدیث رب دے علاوہ میں کسے دی عبادت کرنی
رب دے علاوہ میں کسے نو حاجت روا مننا، رب دے علاوہ میں کسے نو سجدہ کرنا، آمینہ دے لال تو علاوہ میں کسے نو خاتم النبیین مننا نہیں مننا، مینو سزا مان دے لے اے خوئی بلال ٹردہ مدینے دیاں گلیاں اندر قدمان دی آواز جنت اندر جا رہی ہے، میرے آقا میراج دی رات گئے نا تے جنت دی اندر قدمان دی آواز آ رہی ہے، میرے آقا فرمان دے نہیں یا جبریل اے کون ہے؟ سونیا توڑا بلال حبشی رضی اللہ تعالی عنہ ہے، ٹردہ مدینے دیاں گلیاں اندر قدمان دی آواز جنت اندر جا رہی ہے۔ بلال نبی دا صحابی بلال نبی دا گج کے بلال نبی دا گل مکائیے بلال نبی دا سارے بولو بلال نبی دا بارلے بولو بلال نبی دا آج وہابی دکھاوا دھماکہ لاہور ہوندے لاج ریاض ہوندے جنازہ مسجد نبی چو ہوندے دفن سامان دے گوانڈ ہوندے اندہ نا کیے علامہ احسان لائی شہیر او بلالے جنہیں آمینہ دے لال نال پیار کر کے دکھایا او علامہ احسان لائی شہیر جنہیں آمینہ دے لال نال بھی پیار کیتا ہے تے نبی دے یارہ نال بھی پیار کیتا ہے دھماکہ لاہور ہوندے لاج ریاض ہوندے جنازہ مسجد نبی چو ہوندے تے دفن عثمان دے گوانڈ ہوندے کل ان کل تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو بھاگی والو ہم فقیر دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔